الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں ہادی شیرازی، تسی ویکھدے پئے ہو جناب پنجابی پوائنٹ۔ تے جناب، میں اج جیہڑا تہانوں قصہ سناون لگا، ایہہ انہاں لوکاں واسطے جیہڑے لوک آہدے نیں جی محنت مزدوری اسی کراں گے تے بس ساڈے رشتے دار، عزیز و اقارب سانوں کی کہن گے، سانوں مہنے دیون گے، طعنے دیون گے۔ تے جیہڑا میں اج قصہ سناون لگا امیر کائنات دا جناب، ایہہ انہاں لوکاں واسطے ہے۔ جناب، میرے مولا علی علیہ السلام، پہلے امام پوری کائنات دے، جناب، یہودیاں دے باغ نوں پانی لائی کھڑے ہن تے ہک بندہ آہدا جی میں کولوں گزریا، میں ڈٹھا ہے ہک مرد مجاہد ہے جیہڑا پسینے دے نال شرابور ہے، بڑی محنت مزدوری کر رہیا ہے۔ ایہہ شخص آہدا جی میں کولوں آیا، میں سلام دتا، مینوں سلام دا جواب ملیا۔ میں آکھیا، اے بندے خدا، مینوں بھکھ بڑی لگی ہے۔ مولا فرمیندے نیں، اوہ سامنے درخت دے نال روٹی بدھی کھڑی ہے، چھوڑ کے لاہ آ، کھول کے کھا۔ ایہہ شخص آہدا جی میں گیا، روٹی کھولی ہے، توڑن دا ارادہ کیتا، روٹی نہ ترٹی۔ مولا فرمیندے نیں، زانو تے رکھ کے، گوڈے تے رکھ کے توڑ۔ ایہہ آہدا جی مولا تہاڈی بڑی مہربانی، جیہڑی میرے کول ترٹدی نہیں پئی، میں کھاساں کیویں؟ مولا فرمیندے نیں، سیک کے کھا، پسا کے کھا۔ ایہہ آہدا جی تہاڈی بڑی مہربانی۔ مولا فرمیندے نیں، اگر اتھے کھانا کھاونا ای تے حاضر ہی، اگر تیرا اچھا کھانے کھاون تے پروگرام ہووے نا، تے اوہ سامنے شہر مدینہ نظر آندا پیا، اتھے چلا جا، بنی ہاشم دا محلہ پچھ لئیں، حسن امیر دا دسترخوان پچھ لئیں، اتھے تیری مرضی، عرش دے کھانے آکھیں تاں دیسنی، فرش دے آکھیں تاں دیسنی۔ ایہہ شخص روانہ ہویا، مدینے چ آیا، بنی ہاشم دا محلہ پچھیا، محلے چ آیا، آکھیا جی میں حسن امیر نوں ملنا ہے۔ مولا فرمیندے نیں، بول میں ہاں، کوئی کم ہے؟ آہدا جی بھکھ بڑی لگی ہے۔ مولا حسن امیر نے کروا لوٹا استاوا آپ چایا۔ مولا فرمیندے نیں، آپ پہلے ہتھ دھو، وت کھانا کھا۔ جی نہیں، مینوں شرم آندی ہے۔ مولا فرمیندے نیں، کیوں؟ آہدے جی تساں امام ہو۔ مولا فرمیندے نیں، توں اتھے مہمان ہے، میں حسن میزبان ہاں۔ میرے مولا نے آپ خود ہتھ دھوائے تے آ کے دسترخوان تے بٹھایا۔ مولا نے کھانا پیش کیتا، اس کھانا کھاونا شروع کیتا۔ ایہہ شخص ہک نوالا توڑے، کھاوے، دوجا اس کپڑے پا کے رکھے، ہک لقمہ توڑے، کھاوے، دوجا اس کپڑے پا کے رکھے، ہک نوالا توڑے، دوجا اس کپڑے پا کے رکھے، ہک بوٹی توڑے، کھاوے، دوجا اس کپڑے پا کے رکھے۔ مولا موڈھا ہلا کے فرمیندے نیں، ایہہ کوئی اچھی عادت تاں نہیں؟ کوئی ویکھن والا کیا آکھسی، کھانا کوئی مکدا پیا، جتنا دل آکھی نال لے ونج، جتنا دل آکھی کھا۔ ایہہ آہدا جی دراصل انسان کسے دا احسان نہیں بھلدا۔ میں ہنے ہنے آندا پیا، میں مدینے دے باہروں ڈٹھا ہے، ہک مرد مجاہد ہے جیہڑا پسینے دے نال شرابور ہے، بڑی محنت مزدوری کر رہیا ہے۔ مینوں بھکھ بڑی لگی ہوئی تے میں بھکھ دا ناں چایا، میرے انہیں ہک سکی ہوئی روٹی پیش کیتی ہے تے میرا دل آہدا میں اتھوں ادھا کھانا بچا کے انہاں واسطے وی لے جاواں۔ مولا موڈھا ہلا کے فرمیندے نیں، ہوش کر، اوہ پیو ہے، میں پتر ہاں۔ آہدے نیں، جی؟ مولا فرمیندے نیں، ہاں، اتھاں ایہہ تے اتھاں اوہ۔ مولا فرمیندے نیں، ایہہ وی سمجھاون دا طریقہ ہے، اوہ وی سمجھاون دا طریقہ ہے۔ جناب، میں ایہہ گل کرن دا اتنی محنت کر آندی، صرف اس واسطے جیہڑے لوک آہدے نیں جی اساں محنت کراں گے تے وت ساڈے رشتے دار جیہڑے نیں اوہ سانوں مہنے دیون گے، طعنے دیون گے۔ جناب، میرا امید کرنا میری ایہہ گل تہانوں بڑی پسند آسی۔ تے جناب، اگر ایہہ تہانوں گل پسند آوے نا، تے ویڈیو نوں لائک we کرنا ہے، چینل نوں سبسکرائب وی کرنا ہے، تے ویڈیو نوں اگے شیئر وی کرنا ہے۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔